ماشاءاللہ جی، نویں پیکنگ وچ آ گیا۔ نیو سندری، اچھا جی، نیو سندری ہیگا ایہہ۔ دیکھو مال، اصل مال ہن ای آیا۔ اگر 1.5 کلو توں گھٹ ہوئے گا دانا تے میں چار گنے دیاں گا کوئی بندہ۔ بابا جی، کنے کو پیسے چل رہے ہیں دیسی دا یا دوسرے دا؟ کہ اینا وزن ہوئے گا، 8 کلو ہے، 6 کلو ہے، 5 کلو ہے؟ کیونکہ ماشاءاللہ سیالاں دی وی آمد شروع ہو گئی سی۔ بسم اللہ الرحمن الرحیم۔ میرے دوستاں، بزرگاں، بھراواں، میرے طرف سب نوں السلام علیکم۔ اج ماشاءاللہ پہلی تاریخ ہے۔ وعلیکم السلام جی۔ ماشاءاللہ جی، اج پہلی تاریخ ہے اور منگل دا دن ہے، ٹھیک ہے نا؟ پہلے تاں اسی ہیگے سی، ٹھیک ہو گیا سر، ٹھیک۔ نہیں، نہیں، مال تاں ٹھیک ہے۔ ٹھیک ہے سر، ٹھیک ہے۔ ٹھیک ہو گیا سر، 300، 350۔ اچھا، اج منگل دا دن ہے، موسم بڑا پیارا بنا ہے، ٹھیک ہے نا؟ اج دھپ نہیں ہے، ویسے حبس ہے، ایہہ نہیں گل بھئی دھپ نہیں ہے، تے نال نال ہوا وی کھلی ہوئی۔ تے مہربانی کیتا کرو، لائک اور سبسکرائب ضرور کر دتا کرو، کہ روزانہ دے روزانہ جیہڑا ہے نا، تہاڈے کول ریٹ پہنچدے نیں منڈی دے، کہ تہانوں ساری معلومات رہوے، کہ وچ کوئی مسئلہ نہ تہانوں آوے، کیونکہ تسی ظاہر ہے اگے جا کے سودے خریدنے وی ہوندے نیں۔ تے انشاءاللہ، ایک منٹ سر، ایک منٹ۔ تے انشاءاللہ جیہڑے تھلے بیٹھ کے سودا ویچ رہے نا منڈی دے وچ، فی الحال میں اوتھے کھڑا۔ تے انشاءاللہ ہن جیہڑا نا سودیاں دا پتہ کرنے آں۔ کی ریٹ ہے انگور دا سر؟ جی، ایہہ کی ریٹ کرنا؟ 500 دا۔ 500، ٹھیک ہے، کیونکہ سندرخانی ایہہ ہے وی ایسے لے کے۔ ایہہ 200 روپے پا باہر دے رہے۔ ٹھیک ہے، ایویں گل ہے۔ 500 روپے کلو۔ تے اوہ آلو بخارا دیسی؟ ایہہ آلو بخارا ویکھو۔ جی، جی، میں دیکھ لیا، دیکھ لیا میرے ساتھ، دیکھ لیا۔ ہاں، دیکھو۔ کی ریٹ کلو دا، کلو دا؟ ایہہ تہانوں 250 روپے کلو لا دیاں گے۔ تے جیہڑا اوہ دوسرا آلو بخارا ہے؟ اوہ 300۔ فارمی، فارمی 300 روپے۔ ایہہ مال چیک کرو، برانڈڈ وی۔ ہاں، نہیں، نہیں، اوہ تاں ٹھیک ہے نا۔ لیکن ایہہ فارمی ہے نا، حالانکہ فارمی ہے لیکن مٹھا ہے۔ اصل محنت کرنی پیندی، تھوڑی محنت نہیں کرنی۔ اک اک گچھے نوں پکڑنا، اوہدے وچوں اک اک دانا چھانٹنا، فیر اوہدے وچوں جا کے جیہڑا نا قسمت نال اوہ چیز ملنی، ٹھیک ہے نا؟ ہاں، دی دھڑی سر؟ 1600 دی دھڑی، یعنی کہ 1600 دی دھڑی ہووے تے کی ریٹ پے گیا؟ بڑا مہنگا پے گیا 1600 دے حساب نال۔ 350۔ 350 روپے کلو پے گیا، 1600 دی دھڑی۔ لیکن آڑو چنگا ہے، ستھرا آڑو ہے۔ آہو، فیر سانوں حساب کردیاں وی تھوڑا ٹائم لگ جاندا ہے۔ انار کنے دا؟ ہاں جی۔ انار، انار کنے دے؟ 2000۔ 2000 دا۔ 6 کلو ہو جائے گا؟ 6 کلو ہے جی، انار اجے نواں آیا نا، اوہدی وجہ نال جیہڑا نا 2000 دا ہے۔ 6 کلو وزن ہے، 2000 دا ہے کارٹن۔ ٹھیک ہے نا؟ اگے بولیاں وی انشاءاللہ شروع ہن، تے بولیاں دا وی پتہ کرنے آں کہ بولیاں دا کی ریٹ دا وی ہے اس ٹائم نال۔ حاجی صاحب، کی گل ہے، اج مال بڑا گھٹ رکھا ہویا ہے؟ ہیں؟ لیانا ہے؟ کنے کنے دا دانا ہے؟ 700 دا، کیا بات۔ تے ایہناں دا بھرا؟ 600 دا۔ چلو، جدوں آئے گا مال تے فیر۔ لالا، کنے دی دھڑی؟ ہیں؟ 1250۔ مہربانی۔ ماشاءاللہ۔ بابا جی، ایہہ کنے کنے دا ہے بگو گوشہ؟ 1000، 1000 دا۔ ایہہ تے کارٹن وی وڈا، میرے خیال نال 7-8 کلو ہو جانے۔ اینا وزن ہے، 7-8 کلو۔ 1000 روپے ہووے تے 8 کلو ہووے تے میرے خیال نال 130-40 روپے۔ اینا ای پیندا۔ ہاں، 140 روپے پیندا۔ پنجاب دا ہے؟ ہاں جی، پنجاب دا، شرقپور۔ ایہہ ویکھو، شرقپور شریف دے ہن، بہترین، صاف ستھرے، اور 1000 روپے دا کارٹن کہندے۔ ٹھیک ہے نا؟ ایہہ شرقپور شریف دا۔ آ ویکھو جی، اوہ کہندے نیں پیار کر تے 900 ہو جائے گا۔ ٹھیک ہے نا؟ آڑو ویکھیں دل خوش ہو جاندا کہ واقعی آڑو ویکھو۔ نہیں، نہیں، لالا، حقیقت آڑو گل ہے۔ ویکھو۔ میں تاں خود نہیں۔ دو ٹائماں۔ کتنے کا کہہ رہے؟ 950۔ 950 دو ٹائماں، ٹھیک ہے نا؟ عجیب جیہا واقعہ ہویا ہے، میرے سامنے کھڑے ہوئے نیں بزرگ، اوہ کہندا ہے میریاں 10 دھڑیاں جیہڑا ہے نا، میں اکثر میں اپنی ویڈیو چ کہندا ہوندا کہ یار، ایہناں لوکاں توں تھوڑا جیہا بچا کے، یا تاں ایہناں دی پکی واقفی لئی کرو، پکی واقفی لے کے جیہڑا نا پانڈی نوں بھیجا کرو۔ جس اڈے توں چکاندے نیں نا، اوہناں دی واقفی لئی کرو۔ اوہ کہندا میری اج 10 دھڑیاں، اور بندہ معذور ہیگا، اوہدا ہتھ وی دیکھو، ذرا ہتھ دیکھو، بندہ ایہہ معذور ہیگا۔ اگر بھئی اوہ انسان دا بچہ ہے نا تے واپس اوہ ملے۔ اوہ وچارا ویکھو نا، اس ٹائم اوہ رو رہیا ہے کہ یار، میریاں 10 دھڑیاں جیہڑا نا پانڈی لے کے نس گیا ہے، اوہ میرے ہتھیں نہیں آندا پیا۔ تے برائے مہربانی یار، اگر خدا دا خوف کرو، ایہدے نال کی بنے گا؟ 5 دن کھا لوو گے، 6 دن کھا لوو گے، 7 دن کھا لوو گے۔ تے مہربانی کرو، اگر میری کوئی ویڈیو ویہندا پیا اے تے اوہ مہربانی کرے یار پانڈی، اوہ واپس جیہڑا نا ایہناں نوں پہنچاوے، کیونکہ نکے نکے اوہدے بچے ہن۔ تے میں اکثر ایہہ گل کہندا میں کہ خاص کر پانڈیاں دا خیال رکھا کرو کہ پانڈی وادھا گھاٹا لے جاندے۔ اوہ ایس ٹائم وچارا اینا پریشان ہیگا کہ 10 دھڑیاں ہوندیاں جیہڑا نا جامنوں لے کے پانڈی نس گیا، ٹھیک اے نا، واپس نہیں آیا۔ تسی 10 دھڑیاں ویکھو کہ ایس ٹائم کی ریٹ وک رہیا، 1500، 1600 جامنوں وک رہیا۔ تے ایہہ وچارا ایس ٹائم بہت پریشان ہیگا۔ تے اگر کسے نوں پتہ وی ہے نا کہ پانڈی کیہڑا ہیگا، تے اوہ وی اوہناں نوں دسے کہ یار ایہہ پانڈی شکل توں جان نہ آندی۔ نہیں بھائی، میں دینے چ نہیں۔ تے فیر توں واقفی نہیں لئی کسے کولوں؟ واقفی ایدھر لئی سی، دینے چ نہیں۔ نہیں، نہیں۔ سال ہو گیا میرے، میرا۔ اللہ معاف کرے، ایڈے ایڈے ظالم لوک تے پلیت لوک ہیگے نیں، اتنے گندے لوک ہن جیہڑے اچھیاں دا وی اگ مار جاندے نیں، ایسے گندے لوک ہن۔ ایہہ ہے۔ دیکھو جی، ایہہ جیہڑا ایس ٹائم چیری ہے نا، چیری مہنگی۔ بابا جی، کنے کنے چیری؟ کنے دے پنج ڈبے؟ واہ، 500 دا اک۔ اگر 500 دے اک، 2500 دے بندے، ٹھیک ہے نا، 2500 دے پنج۔ اسلم ولاگ کے۔ ماشاءاللہ جی، ایس ٹائم نا آڑو، لیچی ہو گئی، مثال اس دیگر سودے جیہڑے نا بہت آئے ہوئے نیں، بڑی موج لگی، بڑی بہار لگی ہوئی۔ سارے کنے دا کارٹن؟ کارٹن ماشاءاللہ 8000 روپے دا ویچ رہے آں۔ 8000 دا کی ریٹ پے گئی؟ 10 کلو وزن ہوندا ٹوٹل۔ ایہہ کارٹن سارے 12.5 کلو وزن ہے۔ 12.5 کلو۔ ساڈی اللہ دے حکم نال منڈی دے وچ ساریاں توں ودھ وزن ہوئے گا۔ ٹھیک ہو گیا سر۔ گارنٹی نال مال ہوئے گا۔ ٹھیک ہو گیا سر۔ ریٹ کی پے رہے، ایہہ وی ذرا دس دیو۔ ایہہ ریٹ تسی کہہ سکدے ہو کہ 800 روپے کلو منڈی پے رہی ہے۔ 800 روپے کلو منڈی پے۔ ایہہ وڈے ساڈے کول جیہڑے سپیشل بندے آندے نیں، ایہہ وڈے گاہک لے کے جاندے نیں۔ ٹھیک ہو گیا۔ یعنی کہ جیویں گلبرگ ہو گیا، جوہر ٹاؤن ہو گیا۔ ٹھیک۔ اوتھے اڈے تے جا کے 1200، 1300 کلو دی ویچدے نیں۔ ماشاءاللہ جی، ماشاءاللہ۔ ایہہ ویکھو نا ذرا۔ نزدیک آ۔ اللہ دے حکم نال جو اتے ہوئے گا، اوہی تھلے ہوئے گا۔ ٹھیک ہو گیا سر جی، ٹھیک ہو گیا۔ بہت کمال ہے، مٹھی شاہ لیچی ہے۔ دیکھو جی، ایس ٹائم ایہہ وی جیہڑا لیچی جیہڑی نا تقریباً 800-900 روپے جیہڑا نا، جیہڑی چنگی لیچی جیندا ناں ہے کہ لیچی، اوہ اس ریٹ پے ہے۔ سائیں، کنے کنے دا ہے؟ ایہہ 1100 روپے دا۔ ماشاءاللہ، 1100 دا۔ برابر دے دانے۔ برابر۔ کمال۔ ہن تاں ایہدا وزن وی میرے خیال 5 کلو توں اتے ہونا۔ 6 کلو دا۔ 6 کلو وزن ہے۔ اگے ماشاءاللہ سٹیاں دی وی آمد شروع ہو گئی، سٹے وی آمنے شروع ہو گئے۔ لالا، کنے دی دھڑی؟ 150 دی۔ فیر تاں کوئی ایڈا مل نہیں، نہیں تاں مہنگے ہونے چاہیدے نیں۔ 2 مہینے تے سٹے آئے نہیں ہن۔ تے اچھا، دھڑی تے کنے کو سٹے چڑھ جاندے نیں؟ تے باہر تاں لالا 60 روپے دا، 70 روپے دا ویچدے پئے نیں، یقین جان۔ ہیں؟ میرے پاس آ جا، میں تینوں دکھاؤں گا ابھی، ہاں، وکدا نہیں۔ یار، اسی تے لوہے پھلی بیٹھے، کتے پنجاب بولے، کہندا خان بھائی، خدا دا خوف کر لو۔ مینوں مری تے 100 روپے سٹا وکدے۔ توں یقین جانے، میں اپنے ہتھیں 60 روپے خریدے نیں بس۔ کدھر، کس پاسے؟ اوہ بندہ جاندا اے بیگم کوٹ والے۔ لالا ویکھو، ایدھر میری گل سنو، تہاڈی گل دا غصہ نہیں ہوندا، پنجے انگلاں اکو جہی نہیں ہوندیاں۔ توں اپنی ایمانداری نال ویچدا پیا تے توں دوسریاں نوں تے نہ سمجھ، دوسرے کسے 50 بولے گا، کہنا، ہو، ہو، خان بھائی، خدا دا خوف کر لو۔ ہاں بھائی، خدا دا خوف کر لے گا، لیکن منڈی دا ٹھیک ہے، ٹھیک ہے۔ ماشاءاللہ جی، ریٹ تاں اسی تہانوں جیہڑے نا سارے پچھ کے دئی دین کہ ایہہ اس ریٹ the اے، اس ریٹ the اے، اس ریٹ the اے، ٹھیک ہے نا؟ لیکن ساڈے تے ذمہ داری ایہہ وی ہوندی کہ تہانوں مال وی دکھاونا ہوندا کہ مال کس کس طریقے دا پیا ہویا، کنیاں ورائٹیاں پئیاں ہوندیاں، ٹھیک ہے نا؟ لیکن ایتھے لیکن ہر ورائٹی ہوئے گی، جنیاں وی ورائٹیاں ہن نا، سنہرا ہو گیا، سارنی ہو گیا، دسہری ہو گیا، فجری ہو گیا۔ ایہہ 12 نمبر دکان ہے یار، میں اکثر وی کہنا کہ 12 نمبر دکان ہیگی، اوہدے تے تسی آیا کرو لازمی، ٹھیک ہے نا؟ ایہہ اتے لکھیا ہویا وی ہے 12 نمبر دکان، ٹھیک ہے نا؟ تے انشاءاللہ آیا کرو، تہاڈے نال پوری پیار محبت کردے نیں۔ اگر 1.5 کلو توں گھٹ ہوئے گا دانا تے میں چار گنے دیاں گا۔ کوئی بندہ آ کے تول لوے، 1.5 کلو توں گھٹ نہیں ہوئے گا دانا۔ میں ساری پیٹی دے پیسے دیاں گا، شرط نال دیاں گا، 1.5 کلو توں گھٹ نہیں۔ ہاں، واقعی صحیح گل کیتی جی۔ باقی اوہ وی دانا ویکھ لو تے ایہہ دانے وی پئے نیں۔ کیا بات۔ رانو دے باغ دا مال ہے۔ اچھا، طوطا پری کیہڑا ہے؟ ایہہ ہوندا نیو سندھڑی۔ نیو سندھڑی، اچھا جی، نیو سندھڑی ہیگا ایہہ باغ۔ کیا بات۔ اچھا، تن پیٹیاں ہی پئیاں نیں ایہدیاں، ہیں؟ اوہ فجری پیا ہے کہ اوہ دیسی؟ اوہ وی چونسا ہی۔ اوہ وی چونسا؟ ایہہ کیہڑا چونسا آ گیا جی؟ تہاڈا بھلا، ماشاءاللہ۔ چٹا؟ اصل چونسا چٹا۔ ہاں، صحیح گل۔ کنے دی پیٹی؟ 2500۔ تے جیہڑا نیو سندھڑی اوہ؟ 1500 دی۔ ایہہ والا، ایہہ کیہڑا، الماس ہے کیہڑا؟ الماس ہے، الماس وی بڑا کمال دا۔ ماشاءاللہ جی، تہاڈا دل خوش ہو جائے گا ویکھ کے امب نوں۔ جدوں آئے گا نا 12 نمبر دکان تے، تے تہانوں پتہ لگے گا واقعی۔ ریٹ ایس ٹائم چل رہیا چنگے جامن دیسی دا یا دوسرے دا، ریٹ the پتہ کرنا۔ کی ریٹ کہہ رہے ہیں؟ 1600 روپے دھڑی، جیہڑا نا چنگا بہترین جامن ہے۔ ایہہ نہیں ہے کہ دو نمبر جامن ہے، بہترین جیہڑا نا جامن 1600 روپے کہہ رہے ہیں۔ لیکن وادھا گھاٹا اوہ کر لین گے، اوہناں دا ہوندا ہے ریٹ، اوہناں ظاہر ہے اپنی مرضی دا پچھنا ہوندا، دسنا ہوندا ہے، لیکن وادھا گھاٹا ہو جاندا ہوندا ہے۔ لالا، کنے کنے دا کارٹن؟ او ماشاءاللہ۔ لالا، السلام علیکم۔ ٹھیک ہے، خوش۔ اس کا پہلے ریٹ تھا جو ہے نا 1200، 1300۔ جی، جی، جی۔ ابھی بازار نیچے ہو گیا۔ نیچے ہو گیا، کتنے کا ہو گیا؟ کیونکہ پتہ نہیں ہے یہ محرم کی وجہ سے کہ کیا۔ نہیں، نہیں، مال بہت آ گیا۔ مال بہت ہے، مال بہت ہے۔ ٹھیک ہے، پھر بھی محرم کا جو ہے نا دن ہے، تو گاہک ہاں، محرم المحرم کا۔ تو اس لیے جو ہے نا بازار جو ہے نا نیچے آ گیا، وہ بیچ رہے ہیں 900، 850، 800۔ ویکھو جی، اج دا جیہڑا ریٹ ہے نا، آڑو the rate تھلے آ گیا، ٹھیک ہے نا؟ 900، 950 دا دو تہواں، دو تہواں۔ اور جیہڑا چنگا آڑو، لالا جی، دو تن آڑو پکڑو ذرا، عوام نوں ذرا دکھاؤ۔ ایہہ نہیں ہے بھئی دو نمبر مال نہیں۔ یہ دیکھ لو۔ ٹھیک ہے نا؟ ہاں، یہ آڑو ہے۔ ماشاءاللہ، ماشاءاللہ۔ یہ پانچ نمبر، چھ نمبر۔ اور میں اک ہور وی جاننا، میں ایہہ لالے ہوراں دی دوسری کہ تیسری ویڈیو بنان دا پیا، مال ایہناں دا کمال دا ہوندا۔ ہاں جی۔ ایہہ گل پکی ہے کہ مال بہت اچھا اور بڑا زبردست ہے۔ یہ بیپاری ہے، یہ اس کا، یہ مال ہے، بڑا خدمت کرتا ہے یہ۔ مہربانی جی، بڑی مہربانی۔ اچھا نہیں ہے، لیکن بازار کے مطابق تو چلنا ہے بھائی۔ ہاں جی، ایہہ بس بازار دے مطابق تاں چلنا ہے نا، ایہہ تاں گل ٹھیک ہے نا۔ دیکھو جی، یہ دیکھ لو، یہ ابھی 600 روپے کے۔ یہ دیکھ لو، 1200، 1300 سے جو ہے نا، 2 دن میں جو ہے نا، یہ جو ہے نا، وہ کہہ رہے 600 لگا۔ یہ 600 خرچہ نہیں ہے۔ یہ ایک کارٹن کا یہ دیکھ لو، پتہ ہے کتنا خرچہ ہے؟ 100 روپے کرائی ہے۔ ہاں۔ 100 روپے کارٹن ہے۔ بالکل۔ ٹھیک ہے نا، ادھر 7 روپے مزدوری ہے، ادھر جو پیچھے بھرائی والا، توڑنے والا، یہ جو ہے نا، وہ 12 مہینے اس کا کام ہے، کھاد ہو، کٹائی، یہ سارے۔ لالا، 4 کلو وزن ہوئے گا؟ وہ 4 نہیں ہے، وہ 5 کلو وزن۔ اس کا؟ ہاں، 4، 4.5، 4.5 کلو۔ 4.5 لا لو، 4.5 لا لو۔ اگر جے 900 دا ہووے تے کی ریٹ پیندا ہے؟ 200 پیندا ہے۔ لیکن ایک دانہ دانہ 4 کلو 900 روپیہ۔ 250 پے جاندا ہے۔ 250، چلو ٹھیک ہے، تہاڈا من لینے کہ 250 روپے کلو پہ یا، لیکن جیہڑا چنگی چیز the rate. لالا، کنے دا سندھڑی؟ 1300 روپے دا۔ 10 کلو تو میرے خیال نال وزن ہوئے گا۔ نہیں؟ کنا؟ 7 کلو۔ 7 کلو۔ تے جیہڑا چنگا چونسا؟ 1800 روپے دا۔ جیہڑا چنگی چیز، جیہڑا چنگا ہے نا، اوہ ایس ٹائم 2300، 2400، 2500 تک وی ہے۔ تے جیہڑا عام روٹین دے مطابق ہے، یعنی 800 توں لے کے 1000، 1200، 1300، 1400 تک وی جیہڑا نا عام روٹین دے مطابق جیہڑا امب ہے، تو ایہہ ہے کہ بس ماڑا بندہ وی کھا سکدا ہے اور تکڑا بندہ وی کھا سکدا ہے۔ ایہہ نہیں گل کہ ایس ٹائم جیہڑا نا کردا یا نہیں کردا۔ اوہ تاں فیر ہر بندہ جیہڑا ہے نا۔ لالا، کنے دوسرے؟ 1400 روپے۔ وزن 11 کلو ہے۔ پکا ہو کے دسدا ہے۔ 12 کلو وزن ہے۔ تے ایہہ سندھڑی؟ ٹھیک ہو گیا، مہربانی صاحب۔ ایہہ سر انور طور، ایہدا ریٹ کی ہے انور طور؟ 1600۔ انور لٹور۔ اچھا، کی ریٹ ہے؟ 1300 روپے دھڑی، مل 1600، 1300۔ دو والا چنگا 2000۔ دیکھو نا، بہترین ہے۔ جدوں یا اوہنوں کہے نا بھئی اوہ والا، اوہ واقعی اچھا ہے جامن، لیکن اوہدا ریٹ کی 2000 روپیہ دھڑی، ٹھیک ہے نا؟ 400 نوں کلو ملدا، ٹھیک ہے نا؟ 400 نوں کلو۔ اگے فالسہ، فالسے the rate the کوئی پتہ نہیں ہے، فالسہ دا۔ چلیا، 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 وی آئی پی مال اے۔ ایہہ وی آئی پی مال اے۔ ایہہ وی آئی پی مال، سبحان اللہ، سبحان اللہ۔ چلیا، چلیا، چلیا۔ لالا، دھڑی دا ریٹ دس۔ 1500، 1500۔ 1500 روپیہ ریٹ جی، 1500 روپیہ۔ ٹھیک ہو گیا، ٹھیک ہو گیا، ٹھیک ہو گیا۔ چلیا، چلیا، 1500 روپیہ دھڑی۔ ٹھیک ہے نا؟ 1500 روپے دھڑی، یعنی کہ 300 روپے کلو پے گیا، ٹھیک ہے نا؟ اگے انشاءاللہ ساڈی چوتھ آڑو the rate پتہ ای؟ چکور دا کی ریٹ سی؟ 1600، 1700۔ ہیں؟ اج چکور دا کی ریٹ ہے؟ 850، 950، 900، ایہہ ریٹ ہے۔ ایہہ ویکھ لو۔ جی۔ ایہہ چاچا ویچ رہیا بارے دے امب۔ ہاں جی، 700-700 دے۔ پوری منڈی نالوں سستے ویچ رہے۔ چاچا ادھر دیکھو ذرا۔ 700، 700، 700 بھائی، 700، 700، بولو بھائی جان۔ اج کل گاہک ستا ہویا، تھوڑا سستا ہویا نا تے ستا ہویا گاہک۔ چاچا امب سستے ویچ رہے۔ اوہی نا، گاہک سوں جاندا، ایتھے سوں جاندا۔ 700۔ دیکھو جی، 700-700 روپے بول رہے ہیں، ٹھیک ہے نا؟ لیکن گاہک فیر وی جیہڑا نا مطمئن نہیں، اوہ چپ کر کے کھڑا۔ باہر جا کے ویکھو کہ ایہو ہی 700-700 دی لے کے 250 نوں کلو ویچن گے، 200 کلو ویچن گے، ایدوں تھلے نہیں ویچن گے۔ امب وی وکھاؤ نا کیہڑا ہے۔ امب وی وکھاؤ ذرا۔ امب ٹھیک ہے، امب کھان دے حق دا ہے۔ تہانوں نہیں نا پتا۔ ذرا تسی گرمی دا ماحول ویکھو کہ کیسا گرمی دا ماحول ہے، ٹھیک ہے نا؟ موسم بڑا زبردست بنیا، بس تھوڑی جیہی حبس ہے، باقی موسم جیہڑا نا ٹھنڈا ہیگا، ایہہ گل پکی ہے، ٹھیک ہے نا؟ باقی موسم بڑا کمال دا بنیا ہویا ہے، لیکن جیہڑے تھلے دانے پئے ہوندے نیں، مہنگے ہوندے نیں۔ کیوں مہنگے ہوندے نیں؟ کہ اوہناں بڑے چکویں دانے لیاونے ہوندے نیں، گڈی دا جیہڑا نا اک سرا پکڑنا ہوندا دانے۔ ایہدا دانا گرمے دا۔ ایہہ دانا 900 دا، 800 دا۔ 900 دا، 800 دا دانا، ٹھیک ہے نا؟ لیکن ایندا ریٹ مختلف ہوندا ہے، ایدوں ودھ وی ہے، ایدوں گھٹ وی ہے۔ وزن دا حساب ہوندا ہے۔ ہاں جی، وزن دے حساب نال جیہڑا نا، کیونکہ اوہناں نوں بڑا اندازہ ہوندا ہے اس چیز دا کہ اینا وزن ہوئے گا، 8 کلو ہے، 6 کلو ہے، 5 کلو ہے، ایسے طریقے نال۔ دیکھو مال اصل مال ہن ای آئے نیں، ٹھیک ہے نا؟ دل کردا ہے نا کہ جتھے اک ویڈیو بناونی نا، اوتھے بندہ چار بنائے، لیکن کیا بات ہے، زبردست۔ تن تن؟ جی۔ کنے دا؟ 1200 ایہدے آ تے 13۔ واقعی آڑو سستا ہو گیا ہویا ہے۔ سستا نہیں، مہنگا بازار جا رہیا اج۔ آڑو میں بولی تے ویکھ آیا، چکور پتہ کنے کنے دا وکا ہے؟ 850 دا۔ حالانکہ چکور پرسوں تے کل دی میری ویڈیو ویکھ، 1300-1300، 1400-1400۔ ہاں، کیونکہ ایہہ گل کم کچھ۔ لالا کی ریٹ، کنے دھڑی؟ 1400 روپے دی۔ ویکھو، جامنو دا جیہڑا مختلف ریٹ ہے، اوندا کوئی ہک ریٹ نہیں ہے بھئی کہو نا بھئی ہک ریٹ ہے، جامنو دا مختلف ریٹ ہے۔ ٹھیک ہے نا؟ کیونکہ ہر بندے نوں ایہہ پتہ ہوندا کہ یار میرا مال کیہو جیہا، مینوں کی ریٹ ویچنا۔ اوہ فیر اوسے حساب تے بولی لان گے، اوسے حساب تے پیسے منگن گے۔ کیونکہ بولی تے وادھا گھاٹا ہو جاندا، ہر بندے نوں اکو ریٹ تے نہیں بولی تے ملدا۔ ایہہ اجے پنڈاں بند پئیاں نیں، ایہہ اجے بند پئیاں نیں، جیہڑے ڈلاں ہن بند پئی نیں۔ اور سر، تے ٹھیک ہے، ایہہ حالات ہن۔ 230، 230، 230، 230، 230، 230۔ دیکھو جی، میں تہانوں پچھے وی آلو بخارے دی بولی سنائی ہے، 425-400 تک، ٹھیک ہے نا؟ ایہہ 230 دی ہے، ٹھیک ہے نا؟ جیویں آڑو سستا ہے نا، اس طریقے یعنی کہ آلو بخارا وی سستا ہے۔ بادام 300 روپے کلو ہے، بادام 300 روپے کلو ویچدے پئے نیں۔ منڈی دکھدی نہیں بولن ڈئی۔ 300 نہ وی کرو، 200 وی کرو تے فیر وی، فیر ہوندے نیں۔ فیر وی ڈبل ہے نا۔ ہاں جی، فیر ڈبل ہے۔ جا کے بازار ظلم کردے نیں عوام دے نال، 400 روپے کلو ویچدے نیں۔ ایتھے منڈی 50 روپے کلو ہی پین ڈیا۔ 230، 230 روپے بولن ڈئے۔ 230، 230۔ بھائی جان، یہ ری بانو کا مال ہے، 230 بول رہے ہیں، ری بانو کا مال ہے، 230، 230۔ اے بھائی جان، غفار مر گیا، اچھا، ری بانو کا مال ہے۔ جیویں اے نا امب سستا ہویا، اسے طریقے ایہہ وی سودے جیہڑا نا، ایندی وجہ توں محرم الحرام ہے یا مثال سودے زیادہ آ گئے نیں، اوہدی وجہ توں اج سستے ہن۔ اج بہت فرق ہے، بہت زیادہ ہی فرق ہے سودیاں دا۔ جیہڑا 1300-1300 دا کارٹن سی، 800، 900، 850 دا جیہڑا نا اس ٹائم وک رہیا۔ ٹھیک ہے نا؟ ایہو ہی ریٹ جیہڑا نا اج کل چلدا پیا، کیونکہ اوہدی وجہ ایہہ وی ہو سکدا کہ مال زیادہ ہے تاں واسطے ریٹ گھٹ ہے، یا محرم الحرام دی وجہ توں گھٹ ہے۔ اس چیز دا کوئی پتہ نہیں۔ موسم وی خراب ہے، لوک کوشش کردے پئے بھئی توڑ توڑ کے لئی آئیے، اینوں ایتھے کھلاریے نہ، تے مت نقصان نہ ہو جاوے، ایہہ وی مسئلہ ہو سکدا ہے۔ باقی ایہہ گل ضرور ہے کہ اج بہت زیادہ فرق ہے آڑو دا وی اور دوسرے دا، آلو بخارے دا۔ ماشاءاللہ جی، نویں پیکنگ وچ آ گئے، یعنی کہ تن تہواں ہے کہ ویکھو نا، تن تہواں لگیاں ہوئیاں، ٹھیک ہے نا؟ ایہہ نویں پیکنگ وچ آیا ہے، کمال آڑو۔ لیکن ایندا پتہ نہیں ہے کہ ریٹ ایندا کی ہے، کیونکہ مالک تاں بالکل کھڑے نیں، ٹھیک ہے نا؟ لیکن مال بہت کمال دا ہے، کیونکہ ایندے مالک نہیں ایتھے کھڑے، نہیں تاں ریٹ اسی پچھنا سی کہ ریٹ ایندا کی ہے۔ آلو بخارے دی کنے تک بولی جاندی، ٹھیک ہے نا؟ کیونکہ اگے تسی آڑو دی وی سنی ہے، خرمانی دی وی سنی ہے۔ 146۔ 1200، 1000، پنڈ تے چیک کرا۔ انگلش چاہت۔ چاہت مار کے بھائی یار، ماڑا تے کل وی بس چاہیے چیک کرا۔ چاہت نہ ہوتی تو کچھ بھی نہ ہوتا۔ ایہہ چاچا جی۔ 1200، 1000، 1000، 1800۔ بھائی جنے مرضی لے، 20، 30، سارا تیرا پٹ کام کرو، باہر کر۔ ایہہ 1200، 1000، 1800۔ ایہہ اٹھ نے چھ۔ ایہہ پنج، 5.25، 5.5، 5.75، 600، 6.5، 6.75، 6.75، 700، 700، 700، 700، 700۔ ایہدا ست۔ 700 کنے دا پیا؟ اینوں شرم کردی بھین نوں یار، ایہدا 700، 700، ایہدا ست، 700۔ 700، 700، 700، 700، ست، ست، چھ، چھ، 600، 600 میں 600، 610، پنج، 5، 10، 5، 20، 5، 30، 5، 40، 550، 50، 560، 60، 70، 70، 570، 70، 570، 70، 580، 80، 590، 90، 590، 90، 600، 600 میں 600، 600، 610، 10، 610، 10، 610، 10 بھائی، 610، 10، 20، 20۔ میں کہیا سر جی، سستا ہو گیا جی۔ ہیں؟ کتھے چکور 1300، 1400، 1500 توڑی اج۔ ہاں، تے اج اوندا کی ریٹ ہے؟ 950، 850۔ میں باہر سارا پھر کے آیا، ریٹ اینا تھلے ہے۔ یعنی کہ اینا بازار دے جیہڑا لوزنگ ہے۔ تے آلو بخارا وی اج بہت تھلے ہے۔ اچھی گل ہے نا، کوئی تھوڑا سستا ہویا، زیادہ اتنا بڑا نہیں ہے آڑو، لیکن ابھی تو سیمپل انہوں نے لگائے۔ لالا، یہ چھوٹا چھوٹا آڑو ہے، تین ٹائم ہے نا۔ یہ پتہ کیوں چھوٹا چھوٹا آڑو ہے؟ جی۔ آپ کو بتا دوں۔ جی، جی۔ یہ وہاں پہ پانی نہیں ہے، پانی کھلاتے، اسپرے نہیں ہے۔ ٹھیک ہے۔ ہوا خراب ہے، بارشیں اور ٹائم بارشیں ہوتی ہیں۔ اچھا، اچھا۔ یہ کتنے کا آج جیہڑا دوسرا؟ اس کی کاٹن کیا دے رہے ہیں؟ ٹیکس پورا نہیں ہو رہے۔ ہاں، تو بتاؤ تو صحیح نا کتنے کا؟ یہ کتنا کا لے رہے ہیں؟ ان سے میں کہہ رہا ہوں پکا 350 لگاؤ۔ دیکھو، اس میں تقریباً 125 روپے کرایہ، 125 روپے کا یہ جو ہے۔ بارش کی وجہ سے نرم گرم بھی ہوا، یہ بھی بتاؤ ذرا۔ انج وی کہو نا کہ وپاری دی اکھاں وچ۔ تہانوں پتہ لیچی اس ٹائم مہنگی ہے۔ لیچی کم سے کم 700-800 روپیہ منڈی the rate پے رہی لیچی۔ لیچی اس ٹائم واقعی جیہڑا نا۔ سبحان اللہ، سبحان اللہ۔ لیکن گل ایہہ واقعی ہے کہ آڑو اصل ہونی آیا۔ ویکھ دل خوش ہو جاندا ہے آڑو دا۔ ریٹ وی مناسب ہو گیا، شاید محرم الحرام دی وجہ توں ہویا۔ ہاں جی، آڑو سستا ہو گیا۔ ہر بندہ، کیونکہ ہر بندہ اس ٹائم کہہ رہیا کہ سستا ہو گیا آڑو، سستا ہو گیا۔ ایہہ گل ٹھیک ہے کہ جیہڑے اگے 1200-1300 دا سی نا آڑو، اوہ اج 800، 900، 950 دا چل۔ کیا رہ گیا؟ اگے تہانوں انشاءاللہ بولی سنائیے کہ بولی کنا تک ہوندی ہے، ٹھیک ہے نا؟ الٹا کھول کے بھائی، ماشاءاللہ، سبحان اللہ بھائی۔ سبحان اللہ بھائی۔ اے الٹا کھول کے بھائی۔ ماشاءاللہ۔ جی۔ ماشاءاللہ، ماشاءاللہ، ماشاءاللہ بھائی، سبحان اللہ۔ چلو بھائی، چلو بھائی، جی، جی، جی۔ 56 نگ باقی بھائی۔ سبحان اللہ بھائی۔ ایہہ پیٹ سولی ہوئی جے، لٹ لو سارے۔ 18 اور 16۔ لٹن گے تاں فیر ہی گل بنے گی، ایویں تاں نہیں۔ جی، اج ایہناں دا وارا ہے نا۔ جی، جی۔ ہاں۔ 18 اور 16۔ جی، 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 جی۔ 56 نگ نیں۔ سبحان اللہ، سبحان اللہ۔ 56 نہ آ گیا، 56۔ یہ۔ 470، 470، 480، 480۔ جی، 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 جی۔ ماشاءاللہ، سبحان اللہ۔ ماشاءاللہ، ماشاءاللہ۔ بول، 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 جی، جی، جی۔ سبحان اللہ، سبحان اللہ۔ 5:10، 5:10، 5:10، 5:10، 5:20، 5:20، 5:20، 5:20 اک، 5:20 دو، 5:20 تین، 5:30، 5:30، 5:30، پنج، کنے؟ 30 دے در 530 تی۔ ماشاءاللہ۔ 56۔ 26 تیرے پترو۔ 530 تی۔ سارے 540 چلے۔ ماشاءاللہ، ماشاءاللہ، ماشاءاللہ۔ 30 والے نے، 26 والے نے، 530 تی۔ غلط بولی بولے تے لعنت ہے۔ 150 لئی اتھے بندہ کی کر سکدا ہے؟ 530 تی۔ 30 تی۔ 30 تی۔ 30 تی۔ 40، 40۔ اللہ روزی دے۔ چل، اللہ روزی دے، اللہ روزی دے۔ ماشاءاللہ جی، بہت زبردست۔ حاجی صاحب ہوراں نے بڑی کمال دی بولی کیتی، صاف بولی کیتی اوہناں نے۔ ٹھیک ہے۔ دیکھو ماشاءاللہ دانے کڈے کڈے وڈے لگے نیں، کہندے اندر ریٹ۔ ایہہ ویچ رہے جی۔ سپر ڈھیری۔ ایہہ ویچ۔ 660۔ 660۔ 15,000، 15,000۔ 660۔ ایہہ 660، 60 مالک منگ رہیا اے اجے، لیکن وکیا نہیں اے۔ جی، جی، بالکل، بالکل۔ 9-9 ہزار روپے ڈھیری وک گئی اے، 9-9 ہزار روپے دی، 11,000 دی، 9-9 ہزار روپے ڈھیری وک گئی اے۔ 660۔ حاجی صاحب، آڑو وی سستا ہو گیا تے آلو بخارا وی سستا ہو گیا، لیکن جیہڑا ہیگا امب اوہ پہلے ای سستا اے، ٹھیک اے نا، ہور مزید ہو جائے گا، ٹھیک اے نا، ایہہ بڑی خوشی دی گل اے۔ ماشاءاللہ جی، آڑو وی جیہڑا نا منڈی چ بہت زیادہ آیا کہ جیہدی وجہ توں ایہہ سستا ہو گیا، ٹھیک اے نا، کیونکہ مال جدوں زیادہ ہوئے گا تے ایہہ سستا ہوئے گا، ایویں نہیں ہوئے گا۔ دوسری گل اے کہ محرم الحرام اے، محرم الحرام وچ ویسے وی سودے کجھ جیہڑا نا سستے ہو جاندے۔ تے میں پہلے کہ میں تھلے کر دیا۔ انشاءاللہ اگے اجے آلو بخارے the rate پچھاں گے کہ آلو بخارا جتھے وکدا پیا ہویا نا، کوشش کراں گے کہ اوتھے جیہڑا نا ریٹ پچھ لاں گے کہ آلو بخارے دا ایس ٹائم کی ریٹ اے۔ ٹھیک اے نا، ساڈی کوشش ایہہ ہوئی اے کہ جنے وی سودے ہن نا، تقریباً تہاڈے کول تاں ریٹ جانا پہنچنا چاہیدا اے، کیونکہ نال ہن تہانوں پتہ اے کہ بگو گوشہ وی نال شروع ہو گیا ہویا۔ کی ویکھ رہے؟ 4 بھائی، 4.25، 4.5۔ کنے وڈی پیٹی اے یار۔ 4۔ ایتھے آلو بخارا وک رہیا، آلو بخارے the rate جیہڑا نا پچھو۔ 4 بھائی، 4.25، 4.5، 4.5 بھائی، 4 بھائی۔ تھوڑا جیہا۔ کہندا 3 بھائی، 3.25، 3.5، 3.75، 4، 4.25، 4.25، 4.5 بھائی، 4.25، 4.25، 4.25۔ چل بند کر یار۔